حضرات زیوکار تے بول کے کہندہ کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ چابی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ چابی تمہاری ہے حضرات زیوکار میرے آقا علیہ السلام دا غلام ٹریا ٹورتا مسلمہ قذاب دے اس محل دے دروازے تے آیا حضرات زیوکار جدو مسلمہ قذاب دے سامنے آ گیا آکے انہیں اپنا نیزہ کٹیا مسلمہ قذاب دی صحت ویکھ کے او دی حالت ویکھ کے بڑا حیران تے پریشان ہویا بول کے کہنے لگا کتھوں آیا ہے فرمایا اپنے آخری نبی محمد مصطفیٰ دا پیغام لے کے آیا ہوا حضرات زیوکار مسلمہ قذاب نے خط لے لیا او دو بادشاہ خط آپ نہیں سن پڑھ دے اپنے درباریاں کو خط پڑھا دے نے حضرات زیوکار جدو درباری نو خط دیتا مسلمہ قذاب بول کے کہندے ویکھ محمد علیہ السلام نے میرے واسطے کی پیغام بھیجے آئے حضرات زیوکار جدو درباری نے اچھی آواز نہ خط پڑھیا انت القذاب آقا نے لکھیا تو بڑا بڑا جھوٹا ہے تو بڑا بڑا جھوٹا ہے مسلمہ قذاب نے سارے درباریاں نے سن لیا انہوں بڑا غصہ آیا بول کے کہنے لگا ان والے اے تے تیرے نبی نے لکھیا ہے دس تیرا کی خیال ہے اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسراد دلہا باعث ارد و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ سرور قلب و سینہ امام الانبیاء تاجدار انبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زیوکار اللہ رب العزت دے پاک کلام قرآن مجید فرقان حمید وچوں سورۃ الاحزاب دی پارہ نمبر 22 دی مشہور و معروف آیہ مبارکہ آپ دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ اے لوگو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تہاڈے وچوں بالغ مرداں دے باپ نہیں ولیکن رسول اللہ لیکن اے اللہ دے رسول نے وخاتم النبیین اور فرمایا کہ تمام نبیاں دے آخر دے وچ تشریف لے کے آن والے نے حضرات زیوکار یاد رکھیے گا ختم نبوت اے الحمدللہ اہل سنت و جماعت اور تمام اہل اسلام دا بنیادی عقیدہ ہے اور ختم نبوت اے بنیاد دین اسلام دی اور مسلمان ہون دی کہ جس طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی منن تو بغیر بندہ مومن تے مسلمان نہیں ہو سکتا مومن اور مسلمان ہون واسطے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نبی مننا رسول مننا جمیں ضروری ہے
انج ہی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو آخری نبی مننا بھی ضروری ہے۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا انا خاتم النبیین ولا فخر۔ آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ نے منو تمام نبیاں دی مہر بنا کے بھیجے آئے اور فرمایا کہ مینو اس دے ہوتے فخر کوئی نہیں۔ حضرات ذوالفقار بطور عاجزی میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جملے ارشاد فرمائے کہ میں اس چیز تے فخر نہیں کرتا، لیکن اللہ نے ایک خصوصیت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمائی کہ آقا علیہ السلام تمام نبیاں دے آخر دے وچ تشریف لے کے آئے۔ حضرات ذوالفقار قرآن مجید کی جڑی آیت میں آپ کے سامنے پڑھی ہے، اللہ پاک نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم۔ اللہ نے ارشاد فرمایا کہ میرا نبی محمد تواڈے وچوں بالغ مرداں دا باپ نہیں۔ اللہ تعالیٰ نے ابوت دا رد فرمایا۔ ابوت دا مطلب ہے باپ ہونا، یعنی نبی پاک علیہ السلام تواڈے باپ نہیں۔ اس چیز دا اللہ نے رد کیتا ہے کہ نبی پاک علیہ السلام تواڈے باپ کسے دے بھی نہیں لگ دے۔ حضرات ذوالفقار قرآن مجید فرقان حمید دے وچ رب کائنات نے جدو اپنی ذات دی واری آئی تو اللہ نے ارشاد فرمایا لم یلد ولم یولد۔ اللہ فرمایا کہ نہ میں کسے دا باپ ہاں تے نہ میں کسے دا پتر ہاں۔ فرمایا اللہ نے کسے نو پیدا نہیں کیتا بطور بیٹا اور نہ ہی اللہ نو کسے نے پیدا کیتا ہے۔ فرمایا او وحدہ لا شریک ذات ہے اور نہ او دا باپ ہے تے نہ ہی او دا کوئی اگو پتر ہے۔ اللہ تعالیٰ نے جدو اپنی توحید دی واری آئی او بھی ابوت اور ابنیت کہندے نے بیٹا ہونا تے ابوت کہندے نے باپ ہونا۔ اللہ نے باپ ہوندا تے بیٹے ہوندا اپنا بھی جڑا ہے انہوں واضح فرمایا کہ نہ میں کسے دا پتر نہ باپ ہاں۔ جدو نبی کریم علیہ السلام دی واری آئی ادوں بھی اللہ نے ارشاد فرمایا میرا محبوب بھی تواڈے وچوں کسے بالغ مرد دا باپ نہیں۔ حضرات ذوالفقار اور یاد رکھنا کیوں اللہ تعالیٰ نے ذکر فرمایا ہے، اگے رب کائنات نے حضور دی ختم نبوت کا ذکر فرمایا تو اللہ تعالیٰ دسنا چاہتا ہے کہ جویں اللہ اپنی توحید دے وچ کسے نو شریک بنانا اے برداشت نہیں کردا، انجی نبی کریم علیہ السلام دی نبوت دے اندر حضور تو بعد کسے نو شریک بنانا اے بھی اللہ تعالیٰ برداشت نہیں کردا۔ جویں اللہ اپنی توحید وچ کسے نو شریک بنانا برداشت نہیں کردا، نبی پاک علیہ السلام تو بعد کوئی نبی ہون دا دعویٰ کرے یا نبی بنے اللہ تعالیٰ اس چیز نو بھی برداشت نہیں کردا۔ اس واسطے فرمایا میرا محبوب تواڈے وچوں کسے بھی بالغ مرد دا باپ ہے ہی نہیں۔ حضرات ذوالفقار کیونکہ نبی پاک علیہ السلام نے اللہ نے 3 پتر عطا کیتے نے۔ کنے بیٹے؟ سارے بولیے کنے؟ 3 پتر عطا فرمائے۔ حضرات ذوالفقار حضرت عبداللہ، حضرت ابراہیم، اے میرے آقا علیہ السلام دے بیٹے نے، اور حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال جدو ہویا تیسرے بیٹے سے نبی پاک علیہ السلام دے تو نبی پاک علیہ السلام بہت روئے۔ اللہ تعالیٰ نے ایک بھی پتر، 4 بیٹیاں سن 3 بیٹے سن، بیٹیاں 4 ہی جوان ہوئیاں نبی پاک علیہ السلام دیاں اور انہاں دیاں شادیاں بھی کیتیاں گئیاں، لیکن پتر 3 دے وچوں ایک بھی جوان نہیں ہویا۔ ایدی کی وجہ ہے ایک بھی پتر اللہ نے پیارے آقا علیہ السلام دا جوان نہیں ہون دیتا۔ علماء نے فرمایا او دی وجہ ہے کہ اگر نبی کریم علیہ السلام دا کوئی پتر جوان ہوندا تے او دیاں 2 صورتاں بننیاں سن۔ ایک صورت ایسی کہ نبی پاک علیہ السلام دا جڑا پتر جوان ہویا ہے وہ نبی پاک تو بعد نبی بندا، نبی پاک تو بعد نبی بندا، جویں کہ دوجے نبیاں دی اولاداں سن۔ حضرت ابراہیم علیہ السلام دا پتر حضرت اسحاق علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام دوویں نبی بنے۔ اگو حضرت اسحاق علیہ السلام دا پتر حضرت یعقوب وہ بھی نبی ہویا، اگے حضرت یعقوب دا پتر حضرت یوسف علیہ السلام وہ بھی نبی ہوئے۔ تو پوری نسل ٹردی رہی، پتر بھی نبی
بھی ہے, پوترا بھی نبی ہے, پڑ پوتا بھی نبی ہے. تو اگر نبی کریم علیہ السلام دا کوئی پتر جوان ہو جاندہ تو حضور سارے نبیوں تو افضل سن. تو نبی پاک علیہ السلام دا جوان پتر نبی پاک تو بعد نبی بندہ تے اللہ نے برداشت ہے نہیں سی کہ میرا محبوب او وے جڑا ختم نبوت دا تاج سر تے سجا کے آیا. تے نبی پاک علیہ السلام تو بعد نبی پاک دا کوئی پتر بھی نبی بنے, اے بھی اللہ تعالیٰ نو گوارا نہیں سی. حضرات ذوالفقار اس واسطے پتر جوان نہیں ہون دیتا. اور دوسری صورت ہے کہ پتر جوان ہو جاندہ اللہ نو نبی نہ بناندہ. انہیں بھی اعتراض ہو سکتا ہے کہ پتر جوان ہوندہ اللہ نبی نہ بناندہ, پتر تے جوان پھر بھی ہو سکتا سی. لیکن اس دے وچ بھی اے دے وچ صورت پیدا ہوندی ہے کہ جدو قیامت والا دن ہونا سی تے جتھے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے کھلوتے ہونا سی تے نال پتر اسحاق نے کھلوتے ہونا سی, نال پوترے یعقوب نے بھی کھلوتے ہونا سی, پڑ پوتے یوسف نے بھی کھلوتے ہونا سی. تو ایک نبی حضرت ابراہیم علیہ السلام دے نال پتر پوتا تے پڑ پوتا اس سارے نبی کھلوتے نے نسل نبیاں دی کھلوتی ہے. تے دوسرے پاسے سارے نبیاں تو افضل حضرت محمد مصطفیٰ کھلوتے ہون تے جوان پتر بھی نال کھلوتا ہوئے تے نبی نہ ہوئے تے ایک جزوی فضیلت دوسرے نبیوں نو مل دی کہ یہ نبی سارے تو افضل کمیں میں. حضرات ذوالفقار کے اللہ نے تاجدار انبیاء بنایا, ہر وصف وچ اعلیٰ بنایا, لیکن اس نبی دا پتر جوان ہے لیکن نبی نہ اگو ہو سکیا. لیکن ابراہیم نے فضیلت حاصل ہے کہ دا پتر بھی نبی ہے, پوترا بھی نبی ہے. تو اللہ تعالیٰ نے یہ بھی گوارا نہیں سی کہ میرے نبی دا پتر نبی ہوئے تو ختم نبوت دے ہوتے فرق پایا جائے. اور دوسرا یہ بھی گوارا نہیں سی کہ پتر جوان ہوئے تے نبی نہ بناوا تے قیامت والے دن کو یہ نہ آکھے کہ اے نبی نو فضیلت ہو نہیں ملی جو ابراہیم علیہ السلام نو ملی, اے نبی نو فضیلت نہیں ملی جو حضرت داؤد علیہ السلام نو ملی کہ پتر سلیمان نبی سی, اے نبی نو فضیلت نہیں ملی جو حضرت آدم علیہ السلام نو ملی کہ پتر بھی اگو نبی سی. اللہ تعالیٰ نے حضور علیہ السلام دا کوئی پتر جوان ہی نہیں ہون دیتا تاکہ نہ نبی پاک علیہ السلام دی عظمت وچ کوئی فرق آوے تے نہ ہی نبی پاک علیہ السلام دی ختم نبوت وچ کوئی فرق آ. توجہ ہے بے جی, سمجھ آئیے تو بولو ایک بار سبحان اللہ. نہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت وچ کوئی فرق آوے گا, اور فرمایا نہ حضور دی افضلیت وچ کوئی فرق آوے گا. ماشاءاللہ, ویلکم جی. تو برادران اسلام اللہ تعالیٰ نے اس شان قرآن مجید دے وچ بیان فرمائی. پیارے آقا علیہ السلام دے غلاموں اگے آیت مبارکہ تے غور کرو. اللہ نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم, فرمایا کسے بالغ مرد دا باپ نہیں. او دی وجہ تسی سماعت کر لئیے کہ اللہ نبی نہیں سی بنانا چاہندا. تے ایک گل ہے وے جے اللہ نبی دے سکے پتر نو نبی بنانا گوارا نہیں کردا تے نبی پاک تو بعد کسے ہور جھوٹے ملعون یا کانے نو اللہ کیویں نبی بنا سکدا ہے. جے نبی پاک دا اپنا سکا پتر نبی نہ ہوئے تے پھر ہور کوئی نبی کیویں بن سکدا ہے. حضرات ذوالفقار اللہ نے کہ فرمایا وَلَٰكِن رسول اللہ, فرمایا لیکن اللہ دے رسول نے. ذرا غور کریا جے ہے تے صرفی نحوی گفتگو ہے, ذرا اصول علی گفتگو ہے, عربی قواعد دے نال تعلق رکھ دیئے, لیکن میں بڑی آسانی دے نال تانوں سمجھانا چاہواں گا تاکہ سادے لوگ بیٹھے ہو تانوں ایک گل سمجھ چاہ جاوے. ایک قرآن مجید دی آیت جدوں پڑھو گے نا تو اللہ فرمایا وَلَٰكِن رسول اللہ, فرمایا بالغ مرداں دے باپ نہیں اور لیکن اللہ دے رسول نے. یہ جڑا لفظ لیکن یہ ضرورت نہیں سی کہ آوے, اللہ ویسے ہی فرما دیندہ کہ بالغ مردہ دے باپ نہیں, وَرَسُولُ اللَّهِ تے اللہ دے رسول نے اور آخری نبی نے. لیکن اللہ نے وَلَٰكِن, اللہ کن دا لفظ آندہ, جڑا لاکن دا لفظ ہے نا حرف ہے, اے اودوں ہوندہ ہے جدوں کسے اعتراض دا جواب دینا مقصود ہوئے.
جدو کسی اعتراض دا جواب دینا مقصود ہوئے تو تواڈے ذہن سوال آوے گا بھی اللہ نے پیچھے آکھیا پہ تواڈے وچوں نبی پاک بالغ مرداں دے باپ نہیں لیکن اللہ دے رسول نے تے اے لیکن والا لفظ اللہ کیوں آندا ہے؟ کی اعتراض پیچھے بندا ہے؟ کی اعتراض ہو سکدا سی؟ جس اعتراض دا جواب اللہ دے رہا ہے تو حضرات زیوکار علماء نے فرمایا اعتراض اے بندا سی کہ نبی پاک علیہ السلام بالغ مرداں دے باپ نہیں، حالانکہ نبی او ہوندا ہے، رسول او ہوندا ہے جڑا باپ نالوں زیادہ شفقت کرن والا ہوے، کی کرن والا ہوے؟ باپ نالوں زیادہ پیار کرن والا، بلکہ 1 2 5 10 ہزار نہیں لکھاں تے کروڑاں ماں باپ دی محبت ایک پاسے اپنے بچیاں واسطے، لیکن ایک نبی دی محبت امتی دے واسطے انہاں لکھاں کروڑاں نالوں بھی زیادہ ہوندی۔ نبی او لکھاں کروڑاں ماں باپ دی محبت نالوں زیادہ اپنے امتی دے نال پیار کردا ہے، تو اعتراض پیدا ہو سکدا سی حضرات زیوکار کہ نبی پاک علیہ السلام باپ نہیں تو کیا باپ والی محبت کر سکدے نے؟ تو اللہ نے اس شبہ دا جواب دین واسطے فرمایا ولیکن اے جڑا اعتراض تساں کرنا سی نا کہ اے محمد باپ نہیں تو کیا پیار کر دے نا امت نا، اللہ فرمایا ولیکن رسول اللہ، اے اللہ دے رسول بن کے آئے نے تے رسول او ہوندا ہے جڑا لکھاں کروڑا ماپیاں نالوں زیادہ ود کے اپنی امت دے نال پیار کرن والا ہوندا ہے، کیونکہ اللہ نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اور دوسرے مقام تے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ اے رسول اوے، فرمایا جڑا مومنہ دے واسطے بڑا حریص ہے، مومنہ دے واسطے بڑا حریص، اے بڑا رحم دل ہے کہ ایدہ امتی اگر کتے پریشان ہو جائے تو مدینے والا اوتھے غمگین ہو جاندہ ہے کہ میرا امتی اس وقت پریشانی دے ویچے، اس نبی کولو رسول کولو اللہ نے سورہ توبہ ارشاد فرمایا کہ اپنے امتی دا غم اور تکلیف برداشت نہیں ہوندی، یہ میرا نبی امتی دا غم ویکھ کے آپ پریشان ہو جاندہ ہے۔ تو برادران اسلام اللہ تعالیٰ نے فرمایا کہ ولیکن رسول اللہ، میرا نبی اللہ دا رسول بن کے آیا ہے اور اے لکھاں کروڑا ماپیاں نالوں ود کے پیار کرن والا ہے۔ اس واسطے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چاہیاں تو حضرت ابو بکر صدیق اپنی بیٹی نو نال لے کے نا اما عائشہ صدیقہ نو نبی پاک دی بارگاہ وچ آئے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ اے میری بیٹی عائشہ دے واسطے دعا کرو، کی کرو؟ یا رسول اللہ میری بیٹی عائشہ دے واسطے دعا کرو۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا اے عائشہ، حضور مسکرائے، فرمایا عائشہ اللہ تعالیٰ تیرے اگلے پچھلے سارے گناہ معاف فرما دے وے کہ اللہ تعالیٰ تیرے تے راضی ہو جاوے۔ حضرات زیوکار جدو حضرت ابو بکر صدیق نے دعا سنی نا تے ابو بکر صدیق مسکرائے تے بڑے خوش ہوئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ابو بکر بڑا خوش ہوئے ہیں، خیر ہے۔ حضرت ابو بکر نے عرض کی تھی یا رسول اللہ تسی بڑی سونی دعا دیتی ہے میری بیٹی نو کہ اللہ تعالیٰ سارے گناہ بھی معاف کرے تے اللہ تعالیٰ دیتے راضی بھی ہو جائے تے بڑی سونی دعا ایک بندہ ہے مومن دے واسطے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے ابو بکر جیڑی دعا میں تیری بیٹی واسطے ہون کی تھی ہے نا، جملہ سنو گے تڑپ جاؤ گے، آقا علیہ السلام نے فرمایا اے دعا میں اپنے ہر امتی دے واسطے ہر رات مانگ کے سونا ہوں۔ فرمایا اے دعا کہ اے اللہ میرے امتی دے گناہ بخش، میں بھی شامل ہاں تواڈے وچوں ہر بندہ شامل ہے۔ آقا فرمایا ابو بکر تو بڑا خوش ہویا ہے کہ تیری بیٹی واسطے میں دعا کیتی ہے، اے دعا مصطفیٰ ہر رات اپنے ہر امتی دے واسطے مانگ کے سوندے نے۔ برادران اسلام دیکھو کتنا پیار ہے نبی پاک علیہ السلام نو ساڈے نال، اپنی امت دے نال ہر رات حضور دعا مانگ دے سن، تے پھر اج امتی مصطفیٰ نال کیوں پیار نہ کرے؟ اس واسطے نبی پاک نے فرمایا غلاموں میں تواڈے نال پیار انج کیتا ہے کہ جدوں دنیا تے آئے تو اما آمنہ فرماندیاں نے میں ویکھیا نبی پاک نے اوندے ہی سجدہ کیتا، پیدا ہوندیا سجدہ کیتا، فرماندیاں کہ لب ہلدے نے میں کان لائے تے آواز آ رہی سی ربی حبلی امتی، اے اللہ میری گناہگار امت دی بخشش فرما۔ غارہ وچ جا کے روندے نے سجدے وچ میری امت دی بخشش فرما، یاراں وچ بیندے نے آندے نے میری امت دی بخشش فرما، ازواج وچ اوندے نے فرماندے نے میری امت دی بخشش فرما، مسجد وچ اوندے نے آندے نے میری امت دی بخشش فرما، اور معراج دی رات جدوں رب دا دیدار
دیدار کردے نے تے حضور عرض کردے نے یا اللہ میری امت دی بخشش فرما اور صحابی فرماندے نے خدا دی عزت دی قسم جدو نبی پاک علیہ السلام نے دنیا تو پردہ فرمایا تے حضور نو قبر انور وچ رکھیا گیا صحابی فرماندے نے جنہاں نے قبر وچ اتاریا کہ میرا دل کیتا میں آخری ویلے پھر حضور دا دیدار کر لواں جدو مٹی پا دینی ہے پھر تے قیامت والے دن حضور دا دیدار ہونا ہے صحابی فرماندے نے میں قبر وچ اتریا کہ نبی پاک دا دیدار کراں فرماندے نے میں جدو ویکھیا تے حضور دے لب قبر وچ بھی ہل رہے سن فرماندے نے جدو میں اگے ہو کے کن لائے آواز آ رہی سی ربی حب لی امتی اے اللہ میری گناہگار امت دی بخشش فرما حضرات غور تے فرماؤ او نبی آوے مینوں تے تینوں یاد کرے او معراج تے جائے مینوں تے تینوں یاد کرے حتیٰ کہ قبر وچ بھی چلے جان تے یاد کرن میری امت تے پھر امتی نو چاہیے مصطفیٰ نال جان تو ود پیار کرے اس واسطے بخاری دی حدیث ہے میرے آقا علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا تواڈے وچ کوئی بندہ اس ویلے تک مومن نہیں بن سکدا جنی دیر تک اپنے ماں باپ نالوں اپنی اولاد نالوں فرمایا اپنے رشتہ داراں نالوں حتیٰ کہ نبی پاک نے فرمایا اپنی جان نالوں ود کے میں مصطفیٰ نال پیار نہ کر لوں انہی دیر تک کوئی بندہ مومن ہے بولو مومن ہے اس واسطے صحابہ اکرام دی زندگی پڑھو جدو صحابہ نے دیکھیا نا کہ میری ماں مصطفیٰ دی گستاخ ہے صحابہ نے ماں نو چھڑ دیتا حضرات زیوکار کئی صحابہ دے بارے حدیثاں میں چوندہ ہے ایک صحابی اپنے باپ دا سر لے کے آگے تن تو جدا کر دیتا نبی پاک علیہ السلام نے فرمایا کیوں یا رسول اللہ تواڈی گستاخی کردہ سی اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ اپنے سکے مامے دا سر اتار کے لے کے آئے یا رسول اللہ اے میرا ماما سی لیکن تواڈا گستاخ سی اور حضرات زیوکار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ دے پہلے خلیفہ آپ ایک جنگ دے وچ کافران دے نال لڑ رہے تے سکا پتر حضرت ابو بکر دا انہیں اجے کلمہ نہیں سی پڑھیا بعد وچ مسلمان ہو گئے اجے کافران والوں لڑ دے پہنے تے باپ ابو بکر نبی پاک والوں تے جنگ ختم ہوئی نا تے پتر آیا حضرت ابو بکر صدیق دا تے کہن لگا ابا جان تساں جنگ دے وچ میری تلوار رب کعبہ دی عزت دی قسم فرمایا تو اگر ایک باری ابو بکر دی تلوار دے تھلے آ جاندا فرمایا کدی میں تینو پتر سمجھ کے نہیں سی چھڑنا میں محمد دا گستاخ سمجھ کے تیرا سر تن تو جدا کر دے صحابہ کرام نے نبی پاک علیہ السلام دی محبت دے سامنے نہ ماں باپ دی محبت نو رکھیا ہے نہ اپنے پتراں دی محبت نو رکھیا ہے سب تو ود کے پیار کرنا ہے تو فرمایا اپنے نبی نال پیار کرنا کیونکہ مرن تو بعد قبر وچ کنے ہونا ہے مصطفیٰ کریم نے ہونا ہے نہ تیرے باپ نے قبر وچ ہونا ہے نہ تیری ماں نے قبر وچ ہونا ہے نہ تیرے بہن بھائیاں تے تیرے پترہ نے قبر وچ ہونا ہے فرمایا قبر وچ بھی اگر کسے نے ہونا ہے تے مصطفیٰ کریم نے بچان ہونا ہے تو اس واسطے نبی پاک نے فرمایا اتنا پیار کرو کہ کائنات وچ ہر کسے دی محبت اپنے نبی دی محبت تو پیچھے ہونی چاہیے تے نبی دی محبت سب تو زیادہ ہونی چاہیے تو برادران اسلام میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک دی بارگاہ وچ بیٹھے نبی پاک علیہ السلام نے فرمایا عمر میرے نال کتنا پیار کرنا ہے حضرت عمر فاروق نے ہاتھ جوڑے ذرا توجہ کرو عمر فاروق کہنے لگے یا رسول اللہ میں اپنی جان کٹ کے اپنے ماں پیو اپنی اولاد اپنی بیٹیاں جنیاں بیٹے نے تے جنہ میرا مال ہے ہر چیز نال ود کے تواڈے نال پیار کرنا سوائے جان تو نبی پاک علیہ السلام نے فرمایا اجے تیرا ایمان مکمل نہیں ہویا یہ حضور نے کنو آکھیا ہے حضرت عمر نو غور کرو اگر آج پیسے دی محبت اولاد دی محبت ماں باپ دی محبت نبی دی محبت تو زیادہ ہے تو پھر مومن نہیں اور حضور نے آپ فرمایا عمر تیرا ایمان مکمل نہیں جنی دیر تک جان تو ود پیار نہ کرے حضرت عمر نہ اٹھ پئے صحابہ ویکھیا عمر پتہ نہیں ہن کی کہندے نے حضرت عمر عرض کرتے نے یا رسول اللہ مینوں اللہ دی عزت و جلال دی قسم ہے میں سارے نو گواہ بنا کے کہنا وا
عمر فاروق اپنی جان نالو ود کے اپنے نبی نال پیار کرتا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا عمر ہون تیرا ایمان پورا ہو گیا کیونکہ تو جان تو ود پیار پیا کرنا ہے۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں میں خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ ایمان مکمل ہو دوں ہوئے گا جدو نبی دا پیار ہر چیز نال ود کے ہوئے۔ تو اللہ نے ارشاد فرمایا وَلَٰكِن رسول اللہ، میرا محبوب اللہ دا رسول ہے، وَخَاتَمَ النَّبِيِّينَ، اور تمام نبیاں دے آخر وچ تشریف لے کے آن والا ہے۔ حضرات توجہ کرے آجے، اے آیت مبارکہ 22 پارے دی ساڑی مسجد وچ بھی لکھی ہے، تساں بھی سن دے ہو، ختم نبوت دی آیت نو آکھیا جاندا ہے۔ اللہ تعالیٰ نے آخر تے لفظ فرمایا خاتم النبیین، فرمایا نبیان دے آخر تشریف لے کے آن والے نے۔ اللہ نے رسول دا لفظ کیوں ذکر نہیں کیتا؟ حالانکہ پچھلا لفظ دیکھو، اللہ فرماندا ہے میرا محمد تواڈا باپ نہیں مرداں دا، اللہ دا رسول ہے تے نبیاں دے آخر میں تشریف لے کے آن والا ہے۔ نبی تے رسول وچ کی فرق ہے؟ نبی دا درجہ چھوٹا ہے، رسول دا درجہ او دے نالوں اعلیٰ ہے۔ یعنی اے سمجھو کہ ہر نبی رسول نہیں ہوندا، جیڑا نبی ہوے اور رسول بھی ہوے اے ضروری نہیں، لیکن جیڑا رسول ہوے اور نبی ضرور ہوندا ہے، کیونکہ نبی بنن تو بعد اللہ رسول دا درجہ اگلا عطا فرماندا ہے۔ جویں کہ سمجھو کوئی کہے میں حافظ قرآن ہاں، تو حافظ میں بعد اچھا پہلا میں کیاں انسان ہاں، بھائی انسان ہاں تے پھر ہی حافظ بنیا ہے، تو جانور تے حافظ نہیں بن سکتے، تو انسان ہونا پہلے بھی، حافظ ہونا، عالم ہونا، مفتی ہونا اے بعد اچھے۔ تو اللہ نے نبی پاک دے بارے فرمایا اے رسول ہے، یعنی حضور علیہ السلام رسول دے وچ نبی بھی آ گیا۔ اگے اللہ فرمایا کہ نبیان دے آخر میں تشریف لے آن والے نے۔ اللہ اے کیوں نہیں آکھیا کہ رسولان دے آخر وچ؟ کیونکہ اللہ اگر فرماندا نا وَخَاتَمَ الرُّسُلِ، اے رسولان دے آخر وچ آن والا ہے، تو ہو سکتا ہے کل نو کوئی آندا کہ اللہ نے رسولان دے آخر وچ بھیجیا ہے تے نبی تے آ ہی سکتا ہے، کیونکہ نبی رسول تو چھوٹا درجہ ہے۔ توجہ ہے وے، تو اللہ تعالیٰ نے اس دا بھی رد کر دیتا، فرمایا میرا محبوب نبیاں دے وچ آخر وچ آن والا ہے، کیونکہ قیامت تک ہون نبی کوئی نہیں آ سکتا۔ تے جدوں نبی نہیں آ سکتا تے رسول کیویں آ سکتا ہے؟ رسول تے نبی تو بھی اگلا درجہ ہے۔ تو فرمایا اے آخری نبی بن کے آیا ہے۔ قرآن مجید دیاں بہت ساری آیات علماء نے فرمایا 100 دے قریب آیتاں نے، کنیاں نے 100 دے قریب، جیدے وچ اللہ نے نبی پاک دی ختم نبوت نو بیان کیتا ہے کہ میرا نبی آخری ہے، اور 150 دے قریب حدیثاں نے نبی پاک علیہ السلام دیاں جنہ وچ واضح طور تے نبی پاک علیہ السلام نے اپنی زبان مبارک نال اپنی ختم نبوت نو بیان کیتا، فرمایا کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا۔ حضرات زیوکار توجہ کرے آجے، میں ایک دو آیتاں آپ دے سامنے پڑھ کے انشاءاللہ حضور دیاں حدیثاں بھی پیش کراں گا۔ سورۃ البقرہ پہلا سپارہ پہلا رکوع اور ایدی آیت نمبر 4 دے وچ اللہ نے ارشاد فرمایا الذین والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ اللہ نے ارشاد فرمایا اے محبوب علیہ السلام ایمان والے وہ لوگ نے جو تواڈے تو پہلے اللہ نازل کیتا ہے او دے تے بھی ایمان لیون، تے جو تیرے اتے اللہ نے نازل کیتا ہے او دے اتے بھی ایمان لے کے آؤ۔ توجہ ہے تواڈی؟ میں ذرا آہستہ سمجھا رہا ہوں، تانوں سمجھ آنی چاہیے اس عقیدے دی۔ اللہ نے فرمایا سونیا ایمان والے ہو نے جو تیرے تے نازل ہویا او دے تے ایمان لیون، تے جو تیرے تو پہلے اللہ نازل کیتا ہے او دے تے ایمان لیون، نال ہی فرمایا وبالآخرۃ ہم یوقنون، اور آخرت دے اوتے یقین رکھن کہ قیامت والا دن آج آنا ہے تے اللہ دے سامنے کھلونا ہے۔ اے بندے مومن نے ہن اس آیت وچ اور پورا قرآن پڑھ کے ویکھ لو، اللہ تعالیٰ نے جتھے بھی ذکر کیتا ہے یا نبی پاک دا ذکر کیتا ہے تے یا نبی پاک تو پہلے
پہلے نبیوں دا ذکر کیتا ہے کتے بھی اللہ نے حضور تو بعد دا ذکر نہیں کیتا توجہ ہے بے کتے اللہ نے نہیں آکھیا سونیا جو تیرے تے نازل ہویا ہے جو تیرے تو پہلے ہویا ہے تے جو تیرے تو بعد ہوئے گا او دے تے ایمان لے نہیں اللہ فرمایا سونیا تیرے تو پہلے جڑے نبی آ گئے اونا تے جڑا ایمان لے آوے پھر اس تو بعد آخرت تے یعنی اللہ دا قرآن اشارتاً دستا پہ آئے میرے نبی تو بعد ہن قیامت ہی ہونی ہے نبی کوئی نہیں آ سکتا یہ اللہ دا قرآن دس رہا ہے کہ نبی تو بعد قیامت ہی آئے گی اس تو بعد نبی نہیں آ سکتا اور اگلی آیت سورہ آل عمران پارہ نمبر 3 اور سورہ آل عمران دی آیت نمبر 81 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ پاک نے ارشاد فرمایا اے نبی یاد کرو سونیا او جدو کائنات بنان تو پہلے اللہ سارے نبیاں نو کٹھا کیتا عالم ارواح وچ تے اللہ نے سارے سچے نبیاں کو وعدہ لیا اے نبیو تانوں میں دنیا وچ بھیجنا ہے تانوں کتاب بھی دیواں گا تانوں حکمت بھی دیواں گا پھر ایک رسول آئے گا ثم جاءکم رسول وہ ایک رسول آئے گا مصدق لما معکم تو اڈی آکے تصدیق بھی کرے گا کہ عیسیٰ بھی سچا ہے آدم بھی سچا ہے ابراہیم بھی سچا ہے موسیٰ بھی سچا ہے داؤد سلیمان بھی سچے سارے نبیوں دی تصدیق کرے گا کہ آکھے گا وہ بھی سچے سن فرمایا اے نبیو تساں اس رسول تے ایمان لے آنا ہے حضرات ذوالفقار پتہ چلیا اللہ نے اس آیت وچ بھی ختم نبوت دا ذکر کیتا فرمایا نبیو جدو تھی سارے مکمل ہو جانا ہے پھر میرے آخری رسول نے ہونا ہے جنوں تساں نبی مننا ہے تے او دے بعد کوئی رسول تے نبی نہیں ہوئے گا پتہ چلیا ایر آیت بھی دس دیئے کہ رسول اللہ تو بعد اگر کوئی کانا آکے آکھے میں نبی ہاں یا کوئی بھی چھوٹا قذاب آکھے میں نبی ہاں وہ لانتی تے غدار ہو سکتا ہے نبی کیونکہ ساڑھے آقا علیہ السلام آخری نبی بن کے آئے نے تو برادر علیہ السلام اگلی آیت اللہ پاک نے سورۃ الحدید پارہ نمبر 27 اور سورۃ الحدید آیت نمبر 3 دے وچ ارشاد فرمایا هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم اللہ پاک نے ارشاد فرمایا اوہی اول بھی ہے اوہی آخر بھی ہے اوہی ظاہر بھی ہے اوہی باطن بھی ہے اور ہر شے نو جانن والا ہے علماء فرماندے نے اے آیت اللہ دی توحید بھی بیان کر دیے نبی پاک دی ختم نبوت نو بھی بیان کر دیا اللہ فرمایا میرا نبی اول بھی ہے سب تو پہلے حضور نو اللہ نے پیدا کیتا نبی پاک دے نور نو اور فرمایا آخر میرا نبی سارے تو آخری نبی بھی اور یہ ظاہر بھی ہے باطن بھی اندر بھی جانتا ہے باہر بھی جانتا ہے اور ہر چیز نو اللہ دی عطا دے نال جانن والا ہے اللہ نے اس آیت وچ بھی نبی پاک دی ختم نبوت نو بیان کیتا تو برادران اسلام 100 دے قریب آیتاں نے جنہ وچوں میں کچھ آیتاں آپ دے سامنے بطور دلیل پڑھی ہیں کہ اللہ نے حضور دے ختم نبوت دا ذکر فرمایا میاں محمد بخش نے قلم اٹھایا تے آپ نے بھی حضور دے اول تے آخر ہون نو اس آیت دی روشنی وچ بیان کیتا بھائی چلیے کھڑی شریف اینج نہیں ایک باری اچھا بولو سبحان اللہ حضرات ذوالفقار تاجدار کھڑی بولے آپ ارشاد فرماندے نے نور نبی تا اوس ویلے دا کہ آدم اجے اول آخر تو میں پاس سونایا پہ مل کھلایا اول آخر تو میں پاس سونایا پہ مل کھلایا فرمایا اول آخر دو میں پاسے سونا بولو
ایک قرآن دی آیت سن او حدیث سنو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آقا علیہ السلام نے فرمایا بخاری دی حدیث ہے مسلم وچ بھی موجود ہے ابو داؤد وچ بھی موجود ہے حدیث دی بہت ساری کتاباں اور بخاری شریف دے اندر 3608 نمبر اور مسلم دے اندر 7342 نمبر حدیث آقا علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں میرے بعد اس دنیا دے اندر 3 دجال ہونے کنے یار بولو تے صحیح نا بولو گے تو صحیح سمجھ آئے گی میں پکوانا چاہنا تو انو تاکہ سانو ختم نبوت دی سمجھ آوے آقا فرماندے نے میرے بعد 3 دجال کذاب ہونگے جنہیں بڑے جھوٹے ہونگے حضور نے فرمایا اونا وچو ہر کوئی یہ سمجھے گا کہ میں اللہ دا نبی تے رسول بن کے آقا فرمایا او نبوت دا دعویٰ کرنگے فرمایا لیکن میں محمد تو انو پہلے ہی غیب دی خبر دے چلا میں آخری نبی ہاں میرے بعد کوئی نبی نہیں آئے گا جیڑا آکھے گا میں نبی ہاں نبی پاک نے فرمایا او جھوٹا تے کذاب اور لعنتی ہوئے گا اور دوسری حدیث بخاری شریف کے اندر بھی ہے مسلم شریف کے اندر بھی ہے نبی پاک نے فرمایا غلاموں میری مثال تے میرے تو پہلے نبیاں دی مثال سن لو آقا فرمایا ایک بندے نے محل تیار کیتا بڑا خوبصورت او دے اندر باہر رنگ و روغن کوئی کمی نہیں چھڑی ہونے ان لوگ آئے اس محل دا طواف کر دینے ویندے نے اندر باہر نکل کے نبی پاک فرماندے نے تے آش کر اٹھ دینے یار بنان والے نے کمال ہی کر دیتا ہے کوئی کسر چھٹی نہیں اس محل دے وچ کوئی گنجائش ہی نہیں آقا فرماندے نے اچانک انہاں لوکاں دی نظر پوے کہ ایک اٹ دی جگہ باقی ہے وہ سوچی پہ جان کے اے اٹ کیوں چھٹی گئی محل پورا ہو جانا سی اگر اے اٹ لگ جاندی کوئی کمی نہیں سی رہنی ہن کتنی پیاری مثال ہے نبی پاک ہن ختم نبوت سانو کیویں سمجھا رہے آقا علیہ السلام نے فرمایا انا اللبینۃ و انا خاتم النبیین نبی پاک نے فرمایا او محل دی آخری اٹ میں مصطفیٰ آقا فرمایا او آخری اٹ کون ہے میں مصطفیٰ اور آخری نبی ہاں آقا فرمایا او محل قصر نبوت ہے جڑا اللہ نے تعمیر کیتا ہے تے میرے آن نال اللہ محل نو پورا کر دیتا ہے سمجھدار بندے بیٹھے ہو محل پورا ہو گیا ہوئے کوئی اٹ نہ لگن والی ہوئے تے کوئی آوے تے اٹاں دے اتے اٹ لا دے وے انہوں معمار کوئی نہیں آکھے گا انہوں غدار آکھے گا کہ محل دی خوبصورتی خراب پیا کر رہا محل پورا لوڑ ہی نہیں تو ہمیں اتے لائی آؤں دے حضرات زوکار وہ غدار ہے کہ جڑا محل دی خوبصورتی برباد کرے اور برادران اسلام توجہ فرمایا دے آج میرے توڑے دفتر دے باہر لکھیا ہوئے نا لکھیا ہوں گا بلکہ لکھ کے لایا ہوں گا بغیر اجازت اندر آنا منع ہے دفتر ویچ کوئی بغیر اجازت نہیں جا سکتا تو سوچو تے صحیح اگر کو بغیر اجازت وڑ جائے وہ دیتے قانونی کاروائی کیتی جاندی ہے تو برادران اسلام اگر کوئی ایتھے بغیر اجازت دفتر دے وچ وڑ جائے تے اونوں معافی نہیں تے جتھے اللہ نے ختم نبوت دا بورڈ قرآن وچ لایا ہے ہن اس نبوت دے محل وچ کوئی وڑن دی کوشش کرے اونوں معافی کیویں مل سکدی ہے او بندہ کیویں ہو سکدا ہے او دے تے بھی قانونی کاروائی یعنی شریعت دی کاروائی کیتی جائے گی اور اونوں کذاب جھوٹا اور واصل جہنم کیتا جائے گا تو برادران اسلام میرے آقا علیہ السلام نے مثالاں دتیاں فرمایا لوگو میں آخری نبی بن کے آیا اور مزے دی گل نبی پاک نے فرمایا ترمذی شریف دی حدیث ہے آقا علیہ السلام نے فرمایا لوگو میرے بعد نبی کوئی نہیں لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب فرمایا جے میرے بعد نبی ہوندا تے میرا عمر فاروق ہوندا کون ہوندا عمر مسلمانوں دے دوسرے خلیفہ آقا فرمایا جنوں اللہ نے نبیاں والیاں صفتاں بھی دتیاں اور میرے بعد نبی ہوندا تے عمر ہوندا جے عمر نبی نہیں ہویا تے کوئی کانا بھی نبی نہیں ہو سکتا اور حضرات زوکار اگلی گل آقا علیہ السلام ایک جنگ تے گئے تے نبی پاک علیہ السلام نے حضرت مولا علی نو فرمایا علی ایس علاقے دے اوتے تینوں نگران بنا کے چلا وا اپنا نائب بنان لگا تو میرے بعد انہاں دا خیال رکھنا ہے جننے بچے نے عورتاں نے انہاں نو کوئی نقصان نہ پہنچے انہاں دی ضروریات تو پوریاں کرنیاں حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ تھوڑے جے اداس جے ہوئے تھوڑے جے غمگین تے پریشان ہوئے نبی پاک علیہ السلام نے فرمایا پریشان
کیوں ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منو تسی عورتاں تے بچیاں تے بنا کے چلے ہو تے آپ دوسرے صحابہ نو لے چلے ہو نال. نبی پاک علیہ السلام نے فرمایا علی تو راضی نہیں ہے اس گل تے کہ اللہ تینوں او مقام دیتا ہے جویں موسیٰ علیہ السلام دے نال انہاں دے پرا ہارون نو مقام عطا فرمایا. قرآن ہے نا سورہ میں اس بارے وچ موسیٰ علیہ السلام دے نائب حضرت ہارون علیہ السلام سن. آقا فرمایا علی تو راضی نہیں, اللہ تینوں وہ مقام دیتا ہے جو موسیٰ دے نال ہارون نہیں سی, لیکن فرق ہے نا وے موسیٰ دے نال او دا پرا ہارون نبی سی, لیکن تو نبی نہیں میرا نائب ضرور ہے کیونکہ آنا خاتم النبیین میرے بعد نبی آئی کوئی نہیں سکتا. جے حضور علیہ السلام تو بعد علی نبی نہیں بنیا اگو سمجھ گئے ہو پھر اور جھوٹا کوئی کیویں نبی بن سکتا ہے. تو برادران اسلام میرے آقا علیہ السلام نے جدو اعلان نبوت کیتا نا تو مدینے دے وچ ایک مسلمہ قذاب نامی بندہ جنہیں سب تو پہلے حضور دے دور وچ نبوت دا دعویٰ کیتا سی. ایک نے تے ہون کیتا نا 1856 دے اندر جنہیں آکھیا میں نبیاں قادیان دے علاقے وچ پیدا ہویا مرزا غلام احمد قادیانی. انہیں اپنے آپ نبی بھی آکھیا, انہیں کتاباں وچ لکھیا بہت کچھ انہیں آکھیا, انہیں اپنے آپ مسیح موعود بھی آکھیا, انہیں امام مہدی بھی اپنے آپ آکھیا, انہیں کدی آکھیا میں نبی ہاں, ایتھے تک انہیں کہا کہ میں ہی محمد ہاں. اور معاذ اللہ بعض جگہ تے انہیں لکھیا ہے کہ میں محمد تو بھی افضل بن کے آیا ہوں لعنت اللہ علیہ. تو برادران اسلام ایک پیدا ہویا ہے, لیکن اس تو پہلے ایک حضور دے دور وچ پیدا ہویا سی جنہیں آکھیا کہ میں نبی ہاں. نبی پاک علیہ السلام نے خط لکھیا, کہن لگیا کہ یا تسی مینوں اپنا جانشین بناؤ تواڈے بعد میں نبی ہوواں گا, یا پھر مینوں نبوت وچ حصہ دیو, ادھے علاقے تے تسی نبی بن جاؤ تے ادھے دا میں بن جانا. نبی پاک علیہ السلام نے جو خط ملیا نا حضور نے پڑھیا, آقا نے پیچھے ایک کوئی جملہ لکھیا, فرمایا انت الکذاب, فرمایا تو بہت بڑا جھوٹا ہے. ایک کوئی جملہ تو جھوٹا ہے. حضرات زیوکار نبی پاک نے جو خط لکھیا نا آقا علیہ السلام نے فرمایا ہے کوئی جیڑا اے میرا خط لے کے او دے دربار وچ جاوے. ہن لکھاں بندے سن اس دے نال مرتد ہو چکے سن. اللہ جدو ہدایت کھول ہوئے تو لوگ گمراہی دے پیچھے ٹر پیندے نے, لکھاں لوگ گمراہ ہو گئے. انہیں بڑا اپنی سیکیورٹی دا اہتمام کیتا سی مسلمہ قذاب نے, محل وچ بیٹھا تخت دے اوتے تے ارد گرد سپاہی کھلوتے نے تے اوتھے جانا اپنے آپ نو موت دے منہ وچ دینا سی. نبی پاک نے فرمایا میرا اے خط کون لے کے مسلمہ دے کول جائے گا کہ تو بہت بڑا جھوٹا ہے, نبی صرف محمد ہی ہے. حضرات زیوکار اجے سارے صحابہ بیٹھے نے, لیکن میں تو مزے دی گل سناواں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک غلام سی جڑا حضور علیہ الصلوۃ والسلام دے مدینے وچ پھیری کردا سی تے کھجوراں ویچدا سی. حضرات زیوکار میرے آقا علیہ السلام دا ایک ماڑا جنہ غلام ہے. حضرات زیوکار مدینے دی منڈی وچ اپنی کھجوراں ویچن والا ہے. حضرات زیوکار نالے مدینے دے بازاراں وچ پھردا ہے, نالے کہندا لوگو کھجورا لے لو, لوگو کھجورا لے لو. حضرات زیوکار مدینے دی منڈی وچ کھجورا ویچن والا میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ آ جاتا ہے. میرے آقا علیہ السلام نے مسلمہ قذاب دا خط لہرایا. میرے آقا نے فرمایا غلامو اور تواڈے وچوں کون ہے جڑا محمد دا خط لے کے اس مسلمہ قذاب دے کول جاوے گا. حضرات زیوکار میرے آقا علیہ السلام دا کوئی غلام نہیں اٹھیا. اے ماڑا جا غریب جا غلام جڑا بیٹھ کے کھجور پہ کھاندا ہے. حضرات زیوکار جلدی جلدی اٹھیا, کھجور کھا رہا تے اٹھیا تے جلدی جلدی آندا سونیا میں جاواں گا. جدو بولیا نا تے تانوں پتہ بندہ کوئی شے کھاندا ہوے تے جلدی جلدی بولے تے کچھ باہر بھی ڈگ دی. او کھجور دے کچھ ذرے اگلے بندیاں تے پئے. صحابہ کرام نے آکھیا او پئی تو ہی تر جی کو ساہ تے لے تو کھجور ساڈے تے سٹ دتی ہے تو ہی تر جویں, لیکن کہ صبر نال بول کے پتہ کی کہن لگا ہے تے ماڑا سی, عشق بڑا امیر سی. حضور دے عشق واسطے کو پیسے دا ہونا ضروری تے نہیں. بڑے بڑے تڑپ والے ماڑے غلام ہوندے نے. کہن لگا اگر میں لیٹ بولدا تے کھاندا تے کوئی ہور اٹھ پیندا.
تے میری واری تے رہ جانی سی یا رسول اللہ میں جاواں گا نبی پاک علیہ السلام نے سر تو رہ کے پیراں تک ویکھیا ماڑا جہا کھجور تے ٹوکرے ویچدا ہے تے اے جائے گا تے حالت بھی بڑی کمزور جی نبی پاک نے فرمایا تیرے بچے بھی ہیں نے یا رسول اللہ 12 بچے نے اور میں دیہڑی لا کے انہاں دا پیٹ پالنا آقا فرمایا تینوں فکر نہیں کہنے لگا یا رسول اللہ تیرے در دے اوتے موت آ جائے ادھے نال وڈا میرے واسطے انعام کی ہو سکدا مرنا تے ہے یہ سونا میں تیری عزت دی خاطر مر جاواں گا سونا مینوں کوئی فکر نہیں کسی دی تسی اجازت دیو آقا فرمایا اوتے موت بھی واقع ہو سکدی ہے یا رسول اللہ اسی تے روزانہ اٹھنے ہاں تے دعائے شہادت دی مانگنے کہ اللہ نبی دے قدمہ تو شہادت دی موت دے نبی پاک نے تو جذبہ ویکھیا نا حضور نے خط انہوں پھڑایا آقا علیہ السلام نے خط دے کے فرمایا کہ جا غلامہ نال نیزہ دیتا صحابہ کرام فرماندے نے خدا دی عزت دی قسم ہے وہ ٹریا تے انج لگے جویں کسی فوج دا جرنیل پہ آ جاندا ہے او دی ٹوری نہ ویکھی جاوے انج مڑیا بہادری دے نال تے نیزہ پھڑ کے گھوڑے تے بیٹھ گیا حضرات زیواکار تے بول کے کہندا کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے حضرات زیواکار میرے آقا علیہ السلام دا غلام ٹرتا مسلمہ کذاب دے اس محل دے دروازے تے آیا حضرات زیواکار جدو مسلمہ کذاب دے سامنے آ گیا آ کے انہیں اپنا نیزہ کٹیا مسلمہ کذاب دی صحت ویکھ کے او دی حالت ویکھ کے بڑا حیران تے پریشان ہویا بول کے کہنے لگا کتھوں آیا ہے فرمایا اپنے آخری نبی محمد مصطفیٰ دا پیغام لے کے آیا ہوا حضرات زیواکار مسلمہ کذاب نے خط لے لیا او دو بادشاہ خط آپ نہیں سن پڑھ دے اپنے درباریاں کو خط پڑھا دے نے حضرات زیواکار جدو درباری نو خط دیتا مسلمہ کذاب بول کے کہندے ویکھ محمد علیہ السلام نے میرے واسطے کی پیغام بھیجے آئے حضرات زیواکار جدو درباری نے اونچی آواز نہ خط پڑھیا انت الکذاب آقا نے لکھیا تو بڑا بڑا جھوٹا ہے تو بڑا بڑا جھوٹا ہے مسلمہ کذاب نے سارے درباریاں نے سن لیا انہوں بڑا غصہ آیا بول کے کہنے لگا ان والے اے تے تیرے نبی نے لکھیا ہے دس تیرا کی خیال ہے اللہ اکبر زندہ باد کہنے لگا اے تے تیرے نبی لکھیا کہ میں جھوٹا تیرا کی خیال ہے حضرت حبیب ابن زید بولے فرمایا لعنتیا کی پوچھنا جو میرے نبی لکھیا سچ ہی لکھیا کہنے لگا تنوں ڈر نہیں پیا لگدا پیچھے ویکھ تیرے پیچھے سپاہی کنے کھلوتے نے حضرت حبیب ابن زید نہ اودے ول ویکھ کے اکھاں چکھاں پا کے بول کے کہنے لگے تینوں پتہ ہے میرے 12 پتر نے تے میں پھیری کر کے اپنے بچیاں دا پیٹ پالنا وا تے میرے او بچے نے کچھ جڑے دودھ پیندے نے تے کچھ او نے جڑے چل بھی نہیں سکدے تے فرمایا جدوں میں نکلیا سا تے میں مڑ کے بچیاں ول نہیں سی ویکھیا تیرے سپاہیاں ول کیویں ویکھ میں تے اپنے بچیاں ول نہیں ویکھیا حضرت زیواکار کہنے لگا تینوں ڈر نہیں لگدا فرمایا اے تے ایک جان ہے کروڑا بھی ہون تے محمد دے نام تو قربان کر دے فرمایا ڈر ہوندا تے میں ایتھے کلا کیویں آ جاندا حضرت زیواکار مسلمہ کذاب بول کے کہنے لگا میں تیری جان لے لواں گا فرمایا جان لے لے جے ایمان چلا گیا تے میں جان کی کرنی ہے حضرت زیواکار مسلمہ کذاب کہنے لگا اے دا ہاتھ وڈ دے انہاں سجا بازو وڈ دتا کہنے لگا ہون خیال کر فرمایا لعنتیا خیال کی کرنا ہے سانو تو
سانو ازمانا ہے سانو بدر تو لے کے احد تک سارے نے ازمایا ہے لیکن آج تک محمد غلامہ ہار نہیں منی فرمایا سانو ڈرانا ہے ازمان دی کوشش کرنا ہے وہی خیال ہے جو پہلے سی انہیں کہا دوسرا بازو وڑ دے ہو میرے آقا دے غلام دے کلیا ٹکڑے کیتے جا رہے دوسرا بازو انہیں وڑ دیتا کہنے لگا ہون بھی سوچ لے آپ نے فرمایا جدوں تک خون دا ایک ایک ذرہ ایک ایک قطرہ میرے جسم وچ موجود ہے او دے وچوں بھی اے ہوئی آواز آئے گی محمد مصطفیٰ سب سے آخری نبی محمد مصطفیٰ آخری نبی نے تو جھوٹا ہے انہیں آکھیا دی زبان وڑ دیو جدوں نے انی گل کیتی نا تے حضرت حبیب بن زید انہاں دا نام سی صحابی دا جڑے ماڑے سن انہاں مدینے وال منہ کر لیا ہائے ہائے کدھر منہ کر لیا مدینے وال حضرات زواکار کہندے نے سونیا تیرا غلام جان والا ہی تیرے نام تو قربان ہونے والا ہے سونیا جلدی آ جا دیدار کرا جا حضرات زواکار تے بول کے کہندے نے نانو اڑی کرم دی تیری تو کیڑے ویلے آنا سونیا نانو اڑی کرم دی تیری تو کیڑے ویلے آنا سونیا ہون زندگی دیسا مکو چلے تو کدو پھیرا پانا سونیا ہون زندگی دیسا مکو چلے تو کدو پھیرا پانا سونیا حضرات زواکار میرے آقا علیہ السلام دے غلام دے جسم دے ٹکڑے ٹکڑے کیتے جا رہے حضرات زواکار ادھر حضرت حبیب بن زید دی گردن مسلمہ قذاب نے تن نال جدا کر دیتی جامع شہادت نوش فرما گئے میرے آقا دا غریب پھیری لہر والا پہلا غلام ہے جنہیں ختم نبوت تو اپنی قربانی پیش کر دیتی ادھر میرے آقا مدینے وچ بیٹھے نے میرے آقا دی آنکھاں وچ اتھرو آ گئے میرے آقا علیہ السلام رونے لگ پے غلاماں نے عرض کیتی سونیا اچانک رونا شروع کر دیتا جائے میرے آقا علیہ السلام نے فرمایا غلاموں رونا کیوں نہ وہ 12 نکے نکے بچیاں دا باپ ہے وہ پھیری کر کے اپنی زندگی گزارن والا آج اپنے نبی دی عزت قربان ہو گیا ہے میرے حبیب کو انہاں ظالماں نے شہید کر دیتا ہے میرے آقا نے فرمایا غلاموں میرے غلام دا انعام بھی سن لو ادھر میرے حبیب نے شہید کیتا ہے ادھر رب کائنات نے میرے غلام دا استقبال کرنے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے فرمایا ادھر شہید کیتا ہے ادھر اللہ نے سارے دروازے کھول دیتے ہیں تو حضرات زواکار میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرا پہلا غلام پہلا شہید ہے جن نے ختم نبوت تو اپنی جان قربان کر دیتی ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے اللہ چاہتا ہے میرا محبوب راضی ہو جائے تو مصطفیٰ نے راضی ہو دو ہونا ہے جدوں مصطفیٰ علیہ السلام دی ذات تو جان قربان ہو جائے اور یاد رکھنا برادران اسلام تسی تاریخ پڑھ کے دیکھ لو اللہ تعالیٰ دے جتنے بھی بندے ایسے آئے حضرات زواکار جنہاں نے اللہ زمین تے بنایا تو انہاں خدائی دا دعویٰ کر لیا جویں نمرود نے آکھیا میں رب ہاں فرعون نے آکھیا میں رب ہاں 400 سال حکومت کیتی انہیں اللہ نے کچھ نہیں
آکھیا کوئی عذاب نازل نہیں کیتا لیکن جدوں اونے نبی دی بے ادبی کیتی تے نبی نال ٹکر لئی نا حضرت ابراہیم علیہ السلام نال تے فرعون نے جدوں موسیٰ علیہ السلام نال ٹکر لئی تے اللہ نے ایک نو سمندر وچ غرق کر کے ماریا اور دوسرے دے دماغ وچ مچھر وار دیتا نمرود دے اور اپنیاں چپیڑاں آپ ہی اپنے سر چ ماردا سی تے جدوں چپیڑاں تو کم ودیا تے کہن لگا جتیاں پھڑ کے میرے سر چ مارو جدوں مار دے سن تے سکون ملدا سی جتیاں کھاندا مر گیا اور واصل جہنم ہو گیا جنی دیر تک حضرات ذوالفقار اللہ دیاں نافرمانیاں تے اسی کرنے ہاں لیکن اللہ غفور و رحیم ہے وہ اپنی ذات دے حوالے نہ ہو سکدا تیری پکڑ نہ کرے لیکن جدوں بندہ او دے نبی نال ٹکر لے لوے اور جدوں بندہ نبی دی گستاخی تے بے ادبی کرے پھر اللہ اونوں دنیا وچ نشان عبرت بنا دیندا ہے تو اس واسطے الحمدللہ ساڈا خون دا قطرہ قطرہ اور تہاڈا بھی سارے الحمدللہ اسی نبی پاک دی ختم نبوت دے محافظ ہاں اور ساڈا ایمان ہے کہ ساڈے آقا علیہ السلام اللہ دے سب تو آخری نبی بن کے آئے نبی پاک تو بعد کوئی نبی آ سکدا اور اگر نبی پاک تو بعد کوئی نبی ہون دا دعویٰ کرے گا تو کافر اور مرتد ہے اور جیڑا انہوں نبی منے گا وہ بھی کافر اور مرتد ہے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی اور علماء نے فرمایا اگر کوئی بندہ کسی غیر جڑا جھوٹا نبی ہے بعد جنہیں نبوت دا دعویٰ کیتا انہوں آکھے جے تو نبی ہے تو کوئی دلیل بکھا کوئی کہہ سکتا نا جے تو نبی ہے حضور تو بات تیرے کو کی دلیل ہے فرمایا اے دلیل منگن والا بھی کافر ہو جائے گا کیوں کیونکہ تینوں کی شک ہے جدو قرآن جو فرما رہا ہے خاتم النبیین اے آخری نبی ہے تے دلیل دی لوڑ ہے ہی کوئی نہیں تو جیڑا حضور تو بعد آخری نبی بنے گا وہ بھی کافر اور جیڑا انہوں منے گا وہ بھی کافر اور مرتد مسلمان نہیں ہو سکتا اللہ تعالیٰ سانو ختم نبوت دی تحفظ کر کے زندگی گزارن دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ